نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے لاہوریو اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھو جانا کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نیت ٹکانا اللہ نے اسی فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون اس فرشتے دا کامی جانا کڈنا ہورو دا کامی کوئی نہیں او اوندا ماما دیاں گوداں چ کھیڑ دے بچے لے جاندا او اوندا نکے نکے بچیاں کولوں باپ کھو کے لے جاندا او اوندا بچیاں دے کولوں ماواں کھو کے لے جاندا بھائیاں دے کولوں بھائی کھو کے لے جاندا او کسے دا رشتہ ناتا نہیں ویندا کسے دی لوڑ تھوڑ نہیں ویندا او اے نہیں ویندا اس چھوٹے چھوٹے بچیاں نو اجے باپ دیاں بڑیاں لوڑاں نے او اے نہیں ویندا اس نکے نکے بچیاں نو ماں دیاں بڑیاں ضرورتاں نے انہاں پائیاں نو بہناں دیاں بہناں نو پائیاں دیاں بڑیاں لوڑاں نے نا وہ کسے دی لوڑ نہیں ویندا وہ اے نہیں ویندا کہ بادشاہاں دے چہریاں والا سید داؤد غزنوی دیاں جماعت نو بڑیاں لوڑاں نے وہ اے نہیں ویندا حضرت علامہ شہید دیاں جماعت نو اجے بڑی لوڑ ہے یزدانی شہید دیو دیاں بچیاں نو بڑی لوڑ ہے جماعت نو بڑی لوڑ ہے نا کسے دیاں ضرورتاں نہیں جے ویندا جیڑا وقت مقرر ہے وہ دے اتے وہ لے جاندا ہے سارے روندے رہ جاندے نے اے قرآن نقشہ پہ کھچ دے فلولا اذا بلغت الحلقوم وانتم حین اذن تنظرون اللہ میں تیرے قرآن تو قربان جاواں فلولا اذا بلغت الحلقوم ایتھے حلق سے جان پہنچ جاندی ہے قرآن کہندا وانتم حین اذن تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین ایتھے الگ سے جان پہنچی ہے نا چار پائی ڈٹھی ہے تے کولی پیو بیٹھا کولی ماں بیٹھی ہے کولی پہنا بیٹھیاں نے کولی بیوی بیٹھی ہے ایک پاسے سرانے وال بڑھا پیو بیٹھا بچے بھی کول نے تے باپ روئی جاندہ آندہ پترا تو تے میری میت نو کندہ دینا سی تو تے منو چک کے قبرستان سے کھڑنا سی تے بڑھے پیو نو رول جوگا چھڑ کے ٹھور چلے ہیں پتر واری تے میری سی تے لے تو چلے ہیں اتو آواز ہوں دیئے بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندہ ہے اے تے میرا نظام ہے کہ بڑھے پیوانو جوان پتران دیاں میتاں چکڑیاں ہی پہ جاندیاں نے ماں دیئے پترا اجے تیرے پیشاب تے پخانے دیاں بدبوواں میرے ناخنا چونی گئیاں تے جدائیاں دے کے پہلو ٹور چلے ہیں آئیے بیوی آن دیئے اے بچے باپ کنو کہن گے اے بچے ابو کنو کہن گے آئیے ذرا خور کیجئے توجہ ادھروں بیوی آن دیئے اللہ اللہ انہا بچیانو باپ والا پیار کون دے گا یہ سارے پہنا دیاں نے ویرا ساڑے سران تے پیار کون دے گا یہ سارے ہی اپنیاں اپنیاں لوڑاں نو رو دینے ایس کتاب دے اتارن والے دی قسمیں کسے نو اس چیز نہ گرز نہیں اے دے نہ قبر چکی بڑھنا ہے